ہجے پٹیاں کروا رہے آ، لیکن ڈاکٹر کہہ رہے نیں کہ بھئی ایہدا نا تسیں آپریشن کراؤ۔ چلو پیسے تے لگے بھل جاندے آ آرام۔ میں کہیا کٹ کے نا بینگن اور پانی چ پا لواں۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک؟ امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے، جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو جی میں بنان لگی شام دا کھانا، میں کہیا ولاگ سٹارٹ کردے آں، سب بہن بھائی دا کم شیئر کردے آں۔ اور میں لے آئی جی اج آلو بینگن سبزی والے کولوں۔ میں کہیا چلو اج آلو بینگن پکا لیندے آں۔ اور ایہہ میرا منیب میرے لاگے ہی پیا ہویا، لیٹیا ہویا ہے۔ اور ایہدے ہجے پٹیاں کروا رہے آ، لیکن ڈاکٹر کہہ رہے نیں کہ بھئی ایہدا نا تسیں آپریشن کراؤ، چیرا جیہڑا کہندے نا وی چیرا دواؤ۔ اوہ فیر اوہ کہندے جیہڑا اتے اتے ماس آ نا، اوہ تے اگے میں ویڈیو بنائی سی، دیکھیا پیر اینا موٹا ہویا پیا۔ کہندے اپر والا ماس آ نا، اوہ ساری کٹائی ہو گئی اوہدی۔ تے ساڈا تے بھئی دل گھبراندا اے سن کے ہی اینی گل وی آپریشن ہووے، ماس کٹیا جاؤگا۔ تے نہیں دل کردا جی آپریشن کران نوں۔ تے وگدا وی کوئی نہیں۔ اک تے وے وی چلو دانا بنیا وا، بھر گیا، وگ گیا، اوہ وگدا وی کوئی نہیں۔ پٹیاں وی کرائیاں نیں، روزانہ جا رہے آں، پٹی کرا رہے آں، دوائی وی کھا رہے آں، سگوں دوائی کھا کھا کے نا اکیا پیا، کہندا میں نہیں کھانی، میں نہیں کھانی۔ فیر زبردستی دئی دی آ وی چل دوائی نال کوئی سکون ہووے، درد گھٹ جاوے، لیکن درد وی اونی آ۔ کوئی سمجھ نہیں جی آ رہی وی کی کریے، پریشان بہت آں۔ بس اللہ پاک ہی پریشانی دور کرن والا، کی کر سکدے آں۔ سمجھ اجے کوئی نہیں سانوں آ رہی وی اسیں کی کریے، کروائیے یا نہ کرائیے۔ تو جی اک تے موسم ہن ایویں دا ہے کہ مکھی بہت زیادہ ہے۔ میں کہیا کٹ کے نا بینگن اور پانی چ پا لواں، کیونکہ اوویں کالے ہو جاندے آ، ایویں کٹ کے پانی چ پا لو نا، فیر کالے نہیں ہوندے۔ تو جی بھین بھراواں کہندے آ وی ساڈی ویڈیو دیکھیا کرو، لائک کریا کرو، لیکن ایہہ کہ نہیں دیکھدے، اوہناں دی مرضی، دیکھنی چاہیدی آ۔ تے چلو اگلا بندہ اینی محنت کردا وا، لیکن ایہہ کہ نہیں دیکھدے بالکل ہی۔ ساڈے نا ویوز بہت ہی گھٹ آندے نیں۔ بس کی کہہ سکدے، اوہ کہندے آ وی چلو ساڈی ویڈیو تسیں دیکھیا کرو، اگے شیئر کریا کرو، چلو کسے دا ایہہ کہ بھلا ہی ہو جائے گا۔ کہندے ہوندے کر بھلا تے ہو بھلا تے بھلے دا بھلا، لیکن بس نہیں بھین بھرا کردے آ، کردے نہیں ہیگے۔ تے چلو اوہناں دی مہربانی، شکریہ، چلو نہیں کردے۔ تے اسیں تاں دیکھ لو وی دیکھدے آں، شام نوں فارغ ہونے آں، فیر اسیں آرام نال موبائل لے کے بہہ جانے، ویڈیو دیکھدے آں اور کمنٹ وی کردے آں، لائک we کردے آں کہ نہیں جی، اگلا بندہ ایڈی محنت نال بناندا جیویں اسیں بنانے آں، تے چلو بندہ لائک کر دیوے، ایہدے وچ کیہڑا کوئی پیسے لگدے آ جی۔ لیکن بھین بھائی تسیں وی ضرور ایہہ کریا کرو، لائک ضرور شیئر کریا کرو، چلو کسے غریب دا بھلا ہی ہے جی۔ اور جی میں کہیا ہن سبزی وغیرہ میں کٹ لئی ہے اور ایہنوں میں نا دھو لواں۔ وچے ہی آلو اور وچے ہی بینگن میں اکٹھے کٹ لئے نیں اور میں کہیا دھو کے نا ایہنوں چھت تے پا لاں گی اور فیر ایہہ کہ ایہدا پانی خشک ہو جائے گا۔ اوہدے وچ اگر پانی وچ رکھاں گے نا تے فیر ایہہ ہے کہ پانی زیادہ ہی وچ اوہناں دے چل جانا بینگناں دے۔ تے سالن جے کہ پانی جلدی خشک نہیں ہوندا۔ ہن پا تے نا وچ ٹب دے وچ چھابی دی، تے ایہدا پانی نا جلدی خشک ہو جائے گا۔ اور میں کہیا دوسرا مصالحہ وغیرہ وی دھو لئیے۔ سارا سامان میں کہیا دھو کے رکھ لینے آں اکو دفعہ، بار بار رکھنا نہیں پیندا آرام نال۔ ٹنڈا وی دھو لیا۔ اور جی اگ میری بل گئی ہے اور رکھے پیاز کٹن واسطے، براؤن ہون واسطے۔ اونی دیر میں کہیا مصالحہ کٹاں نال نال، اور جلدی پیاز وی براؤن ہو جان گے۔ ادرک نہیں پایا کیونکہ بینگناں چ میں ادرک بہت گھٹ پانی آں۔ دوسریاں سبزیاں چ پا لے، ایہدے وچ نہیں مینوں صحیح لگدا۔ وچ نہیں میں پاندی سی لہسن اور ہری مرچ اور ٹماٹر۔ لہسن باہر ڈگے۔ اور جی بس پیاز وی ہو گئے نیں براؤن۔ میں کردی پئی سی ٹماٹر ایدھر، میں کہیا ٹماٹر کٹ لواں، تھوڑے جیہے لال ہو ہی جان پیاز۔ بس ہو ہی گئے نیں۔ بسم اللہ۔ اور جی مصالحہ بھج گیا ہے۔ اور ہن پانے آں جی آلو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہناں نوں پا کے لا دیندی ذرا دم۔ ایہہ ہے کہ جلدی جلدی پک جاندے، ایہناں تے اینا ٹائم نہیں لگدا۔ اور پٹیاں روزانہ کروا رہے، تہانوں پتہ اینے پیسے لگ گئے۔ چلو پیسے تے لگے بھل جاندے آ، آرام آنا چاہیدا وا، لیکن آرام نہیں آ رہیا۔ روزانہ جانے بھئی، ڈاکٹر حکیم آ، مونہوں منگے پیسے لیندے نیں۔ اوہناں نے کیہڑا ریٹ کرنا، جنے اوہناں نے کہنا اونے دینے۔ لیکن ایہہ آرام آ جاوے نا، تے لگے پیسے دکھدے نہیں آ۔ تے ہن کی آ، اوہناں نے کہیا سی کہ بھائی سانوں تے سمجھ نہیں آندی کہ بھائی نوں ہسپتال لے جاؤ کتے۔ تے ندیم اوہ سوچی پیا، پریشان ہویا کہ ہن ہسپتال لے کے جائیے، اوہ تے اوہی گل وی آپریشن ہی آ، پتہ نہیں فیر اوہناں نے کنے پیسے منگنے آ۔ تے ہن دیکھدے آں جے اک ادھا دن ہور اللہ کرے کوئی گل بن جائے، آرام ایویں آ جاوے۔ اسیں تے کہنے کہ نہ ہی سانوں، اللہ مالک ہی۔ ہاں جی، میں ہن گوندھ دی آٹا، میں کہیا آٹا گوندھ کے رکھ لواں، دیر تک ایہہ سالن پک جائے گا، تے نال ہی ایہدی روٹی بنا لواں گے۔ اور اوہ گل وی پیر دا کم اے، تے آوازار وچارا اودوں دا ہویا ہی۔ اج تقریباً مینوں لگدا کوئی 10 توں 12 دن ہو گئے نیں پیر دا جیہڑا زخم بنیا ہویا۔ اودوں دا ہی وا، اودوں تے ایہہ وی چلو ماڑا چنگا تریا پھردا سی، ہن زیادہ وا تے ہن تے کوئی پیر نہیں لگدا، کنی سوج پئی ہوئی۔ تے ہن کہندا میں باہر جانا، میں باہر جانا۔ سکولوں وی سگوں چھٹیاں ہون ڈئیاں، ظاہر ہن بیٹھن جوگا ہوئے گا تے بھیجاں گے۔ ہتھ لمکاندا وا تے ڈول پیندی اے، درد زیادہ وا۔ آرام آئے گا تے بھیجاں گے سکول وی۔ ایہہ کہ وچ وچارے چلی جاندی اے کلی، ایویں وی دونے جاندے سی، ہن اوہ جاندی اے۔ ایہہ وی آرام آوے تے چلو وی جان والا بنے سکول۔ جی ماشاءاللہ میرا سالن پک گیا ہو گیا جی تیار۔ اور ہن بنانے آں جی روٹی۔ نیچے شام the time ہو رہیا اے، نماز the time ہو رہیا ادھروں۔ ہنے مغرب دی اذان شروع ہو جانی اے۔ اوہ دیکھ لو کہ سانوں مکان دا وی جواب ہویا اے نا، تے سانوں مکان دی نہیں سگوں یاد آیا کہ مکان لبھنا۔ تے بس اجے منڈے دی پریشانی اے، وی فٹافٹ صحیح ہووے تے بندہ فیر اک پاسے ہوندا اے نا، پتہ فیر صرف اسیں مکان لبھنا اے۔ اج شام the time اے، اللہ پاک منیب نوں تندرستی دیوے، اللہ پاک سب دے بچیاں نوں تندرستی دیوے۔ جی میں بنا رہی روٹی۔ ایہہ وی ہن سردی نہیں نا ہے، گرمی ہے نا، تے ہن ایہہ وی اگ وی ماشاءاللہ صحیح بلدی ہے، تے فیر ایہہ وی ہانڈی روٹی ذرا جلدی ہو جاندی ہے۔ سردی نیں تے لکڑ وی گلی ہے، پاتھی وی گلی، ذرا ٹائم لگ جاندا ہے۔ گرمی ایہہ وی اگ اگے فیر بہنا اوکھا ہوندا، کیونکہ چلھے دی اگ جیہڑی ہے نا، ایہہ بہت زیادہ ہی سیک ہوندا وا۔ گیس دی اگ دا اینا سیک نہیں ہوندا جنا چلھے دی اگ دا سیک۔ کیونکہ ہن ہانڈی روٹی تے کرنی ہوندی ہے۔ اور جی دیکھو کیویں نھیرا ہو گیا اے ماشاءاللہ، کیونکہ ہانڈی روٹی کردے کافی ٹائم ہو گیا، نھیرا ہو گیا زیادہ۔ اور ہن فیر میں دودھ وی گرم کرن لگ گئی، کچھ دودھ بچیا ہویا سی دکان دا، میں کہیا چل نال ہی نا گرم کر کے رکھ لواں اور خراب نہ ہو جائے۔ جیہڑا بچ جاندا نا گرم کر لئی دا، ایہہ ہے کہ صبح کم آ جاندا۔ تے چلو جنا تیکر ایتھے آں اونا تیکر دکانداری کراں گے۔ اگے فیر ایہہ کہ جتھے مکان لبھے گا، کی پتہ کوئی بیٹھک والا ملدا یا دوسرا ملدا اے۔ تے دیکھو اگر تے کوئی دکان the system ہوئے گا تے ضرور کراں گے، اگر نہیں ہوئے گا تے فیر اللہ وارث اے۔ ایتھے تے ایہہ سی نا وی چلو پچھ کے بیٹھے سی پکے وی چلو دکان اس واسطے بنائی سی، اگر پتہ نا اٹھا دینا وا، فیر دکان نہیں سی بنانی، کوئی ہور کم کر لینا سی، چلو کوئی ہور شروع کر لیندے۔ تے اوہ فیر ایہہ سی وی چلو دکان بنا لئی، پتہ وی بیٹھے اسیں کیہڑا اٹھنا، چلو کوئی سال دو تے بہواں گے ایتھے۔ تے لیکن بس اوہناں نے عین ٹائم تے آ کے بس جواب دے دتا۔ چلو اللہ پاک مطلب وی بھلا کرے جی، کی کہہ سکدے آں۔ تے ایہہ ہے کہ چلو ہن لبھدے آں مکان وی، ذرا ایہہ کہ منیب جیویں صحیح ہوئے گا انشاءاللہ لبھاں گے، کیونکہ ہجے تے ایہنوں لے کے بھجن دوڑن ڈئے آں وی چلو ٹھیک ہو جاوے۔ تے فیر ایہہ کہ سکون نال بندہ مکان لبھی جاندا وا اور اپنا شفٹ ہو جاندا اے۔ تے جی ایتھے اسیں اپنی ویڈیو دا اینڈ کردے، بھین بھائی فیر ملاں گے اچھا ولاگ لے کے۔ تے جی اللہ حافظ، پاکستان زندہ باد، اللہ پاک سب نوں خوش رکھے، آباد رکھے جی۔